بھائی جان توں پہلاں نا جانوراں اگے پانی رکھ دئیے، اسیں مڑنا کتے 10 وجے جا کے، تے اس واسطے نا پانی اگے پیا ہویا تے پیندے رہن گے۔ پہلاں نا جانوراں نوں پانی بار بار پلانا پیندا سیگا۔ میں فیر وڈے وڈے گیلن لے کے نا 30 لیٹر والے، تے اوہ توں کٹ کے تے اوہ اگے رکھے ہوئے آ، اوہ بھر دئی دے تے آپے پیندے رہندے فیر ایہہ۔ تے یا تاں جانور کھلا ہووے یا فیر پانی اوہدے اگے نا 24 گھنٹے موجود ہونا چاہیدا، تاں جدوں دل کرے اوہ اپنا پانی جیہڑا پی سکے اوہ۔ اج ویسے ٹھنڈ آ، پر پانی نا پینا کوئی نئیں ہیگا ایہناں نے۔ کتے وی جانا نا پنڈ وچ کتے یا فیر نال مامے ہوناں دے گھر، پر تالا گھر نوں لا کے جانا پیندا۔ بار بار تالا لاؤ تے بار بار کھولو۔ تے صبح دے نا تقریباً 2 گھنٹے لگ گئے مینوں آہ کم کردے کردے سارا۔ اسیں ہن چلدے آں اسد ہوناں دے گھر، جا کے اوتھے کردے آں ناشتہ۔ ناشتہ اسیں کر آئے آں تے ہن اوہ پچھے کپڑے پئے آ کم والے، اوہ پاندے آں، فیر جاندے آں مربے۔ کپڑے دھونے نا میرے واسطے بہت مشکل ہوندے آ۔ میں نا لاہور پڑھدا ہوندا سی نا، تے میں دوسرے ہفتے گھر آ جاندا سیگا صرف کپڑے دھوان واسطے۔ تے کپڑے چینج کردے آں، فیر چلدے آں مربے۔ بدل بالکل جڑیا کھڑا تے ہلکی ہلکی بارش وی شروع ہو گئی اے۔ زمین تے نظر کوئی نئیں آنی ہیگی زیادہ نا، موٹر سائیکل تے آئی ہوئی اے۔ ہاں جی، 6 گھنٹیاں بعد اسیں واپس آ گئے آں اپنے ولاگ دے وچ۔ اوہ وی شکر آ واپس آ ہو گیا۔ میں موبائل لے گیا سی نال مربے، ہلکی ہلکی بارش آن ڈئی سیگی۔ شاپر لے کے جانا نال یاد نئیں رہیا جیہدے چ موبائل پا لواں۔ تے موبائل دے وچ سپیکر چوں نا آواز ماڑی ماڑی آن لگ گئی سیگی۔ اوہ میں گھر لے کے ہن سکایا سکویا وا تے شکر آ چل گیا وا، ہن آواز ٹھیک آندی آ۔ تے میں فیر گیا سی راجے کول، خط وغیرہ کرایا۔ مربیوں آ کے فیر کم شم تے ہے کوئی نئیں سی کوئی وی، کیونکہ بارش والا موسم بنیا ہویا سیگا۔ تے آ کے فیر سوں گیا۔ تے پر رکھیں سریے تے، سریے تے۔ سریے تے رکھنا بھائی۔ چلو، چکنے کرنے سوکھے ہو جان گے۔ ایہہ ہن بنا کے ویڈیو گھلے گا۔ ویڈیو بنا کے نواز شریف نوں گھلدے آں۔ نواز شریف نے تاں ہے وی رشتے داری وی۔ آ بدنیتیا، زور لا لا۔ اوئے منے زیادہ نہ تکلیف کر۔ چگاٹھا پا تھلے رکھ دو، کوئی مسئلہ نئیں۔ تھلے رکھ دو، لا کے اتھے، پچھلے پاسے تھلے رکھ، اتھے رکھ دو۔ تھلے، ہاں۔ آرام نال او بھائی۔ ایہہ کیہڑی گیج آ؟ 16 گیج۔ پرے گیا نال بناؤندے پئے سی اوہ نال دی دکان۔ اچھا۔ ساریاں 16 16 کردا میں جا کے ہتھ لایا نا۔ اوہ بریک ہوندیاں۔ ایہہ پتہ لگدا وی چکو اک۔ اوہ فیر ادھر منہ کر یار، تصویر بنان دے کوئی۔ ہاں، ادھر ہتھ ہی پا لا نا۔ پتہ لگا وی چکن ڈیا چوری۔ لوڈر لا لا کے۔ کر کے وکھا نا۔ ساریاں چک لئی تو۔ تے ویڈیو چلا داں گے ریورس۔ ہاں۔ ایہی ہووے گا بس، اصغر چک چک لائی جاندا اتھے بئی۔ لائی جاندا۔ اصغر صحیح نئیں؟ ویڈیو جا کے کم بن گیا۔ نئیں، مشہوری تاں اگے وی ٹھیک اے ایہناں دی۔ اصغر صحیح۔ توں آ جا پہلاں باہر، جیہڑا گھنٹے دا لگیا لوڈر ہلان، اوتھے ہی کھڑا ہو اجے۔ توں میں کہیا پہلاں باہر آ، جیہڑا گھنٹے دا لوڈر ہلان لگا، اوتھے ہی کھڑا اجے۔ ٹھیک اے اصغر، بڑی مہربانی۔ چاہ پینی آ؟ چاہ نئیں پینی جی، پانی خالی پی۔ پانی پونی ہے نئیں گا۔ ایہی طرح دا۔ بس صحیح، جا فیر۔ اچھا، مہینہ کو پہلے نا میں اک ویڈیو چڑھائی سیگی کہ ساڈے پنڈ چ نا اک مدرسہ بندا پیا نواں، اوہدی بنیاد رکھی گئی سی اودن۔ ہن اوہدیاں بنیاداں بھر کے تے اوہدے وچ نا مٹی شٹی پا کے کم پورا ہو گیا وا۔ ہن اوہدے بنانی اے کھڑکیاں دروازے، اوہ سارے میں بناواں گا۔ موسم دی صورتحال بڑی دلچسپ ہوئی ہوئی اے، کوئی پتہ نئیں کیہڑے ٹائم بارش آ جاوے۔ اچھا، اسیں نا صبح دھار چوائی سی اسدی کولوں، تے ہن میں لے کے آیا ساقی نوں۔ تہانوں میں دکھانا، ساقی جیہڑا نا اسدی نالوں تھوڑا فاسٹ دھار چو لیندا وا۔ تے ایہہ سمجھ کے ایہہ نواں ورژن آ اک نا اسدی توں اگلا اپڈیٹ ورژن آ نا۔ کیمرے چ آنا پیا؟ ہاں، آندا پیا وا، پر صحیح ماہر نئیں ہے اجے وی۔ جے ماشاءاللہ، بالٹی تے بھرتی اج توں۔ کل نالوں تیری کارکردگی اج ودھ گئی آ۔ ہن بوتل لیاواں تیرے واسطے؟ نئیں، نئیں، نئیں۔ کل وی توں ہاں کر تی سیگی، بڑی اوکھی پلائی فیر۔ ددھ اسیں چو لیا وا تے ہن اوہ بھانڈے آئے پئے لوکاں دے نا، جنہاں نوں مین مین کے نا دینا ہن سارا۔ بھائی، کل والی بوتل دے پیسے کڈھ لئے۔ ہیں؟ میں کہیا کل والی بوتل دے پیسے اج میں پورے کر تے نا۔ ہاں۔ کل والا حق حلال دی بوتل اے۔ ساڈا بس ددھ ورتا کے نا ساڈا کم ہن ختم۔ ہن جاواں گے اسد گھر روٹی کھان، روٹی کھا کے تے مڑ کے بس اپنا سو جانا وا۔ تے ایہہ سی ساڈا اج دا ولاگ، تہانوں کداں دا لگیا کمنٹ وچ ضرور دسیو۔ دعاواں چ یاد رکھیو۔ اللہ حافظ۔